تے بیٹی ہے بیوی پریشان، کوئی آن جان والا کوئی نہیں، جنگل بیابان ہے، کوئی نظر نہیں آندا۔ بیٹھے بیٹھے لمحہ گزریا تے بیوی نے ویکھیا کہ دوروں ہی قافلہ پیا آندا ہے، دوروں قافلہ پیا آندا ہے۔ با پردہ ہو کے جناب عالی اگے گئی۔ آپ بیٹی دے نال بھی بڑا پیار فرماندے سن، تاں کر کے جنگل دے وچ جو گئے نا تے بیوی نو تے بیٹی نو بھی نال تشریف لے گئے، تاکہ ساڈی بیٹی ساڈے اکھاں دے نال، اکھاں دے سامنے پرورش پاوے۔ کیونکہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا فرمان مبارک سی نا کہ حضور نے فرمایا کہ جنہیں ایک بیٹی نو رب دی رضا دی خاطر دی پرورش کیتی ہے تے او دا بیاہ کر چھڑیا، فرمایا جنت جو میرے نال ایویں جاوے گا جویں دو انگلیاں برابر ہوندیاں نے۔ ایک دوسرے صحابی نے جناب علی عرض کی دی، یا رسول اللہ جے دیاں دو بیٹیاں، فرمایا جے دیاں دو بیٹیاں نے میرے دین دے مطابق انہیں پرورش کی تھی، انہاں دا بیاہ کر چھڑیا، فرمایا جنت جو ایویں جاوے گا جویں دو انگلیاں برابر نے میرے نال ایویں جاوے گا۔ تیسرا صحابی کھڑا ہویا، یا رسول اللہ جے دیاں تین ہوویں، فرمایا جتنیاں بھی بیٹیاں ہوویں دین دے مطابق انہاں دی پرورش کر، اور جدو دین دے مطابق پرورش کر لاوے گا اور انہاں دا بیاہ کر چھڑے گا، فرمایا میں محمد دے نال تو جنت انج جاوے گا جویں دو انگلیاں برابر ہوندیاں نے۔ یہ بیٹی ہے نا رب دی رحمت ہے، رب دی رحمت ہے۔ اسے بیٹی دے صدقے دے نال مولا کریم نے جنت بھی عطا کرنی ہے، اور اسے بیٹی دے صدقے دے نال رب تعالیٰ نے جناب جی رزق دے دروازے بھی اسے بیٹی دے نال رکھے نے۔ بیٹی رب دی بڑی رحمت ہے، لیکن سوچن دی گل لے کمال اس دور دے اندر نظام پہ گزردا ہے۔ ایک دن میں پہلے گزری، ایک دو دن ایک گل سنیے کہ میاں والی دے اندر رب تعالیٰ نے رحمت عطا فرمائی، بیٹی عطا فرمائی۔ باپ نے سنیا ہے نا کہ میری گھر والی نو بیٹی پیدا ہوئی ہے، انہیں پھیر اٹھا کے جناب جی 6 پھیر کر دیتے ہیں جمدی بچی دے ہوتے، 6 پھیر کر دیتے۔ ظالمہ یہ بیٹی تے ہے جس دے خاطر رب تعالیٰ نے جنت رکھی ہے تیرے واسطے، ہاں بیٹی تے ہے، مگر کیا جدو دین تو دوری ہوئے اور صحابہ دے نقش و قدم دے پتہ ہی نہ ہوئے کہ ساڑھے نبی دے صحابہ کنج چل دے رہتا ہے، اسا کنج انہاں دے رستے دے چلنا ہے، پھر انج ہی ہونا ہے نا دنیا دے، پھر اسی طرح ہی ہونا ہے۔ کیوں یہ بیٹی پیدا ہو گئی تو جناب علی ہائے یار ایدہ بیاہ کرنا پینا ہے، پتہ نہیں کتنوں جہیز اکٹھا کرنا پینا ہے، کیونکہ دنیا دے وچ بھی دنیا دے اندر قوم اتنی کھوب چکی کہ جناب علی دنیا دے پیچھے لگ چکی۔ آج جنہ دے بیٹے نے وہ کہندے نے جناب علی انج دا رشتہ لاواں گے جڑا ٹرک جہیز دا بھر کے لے آوے گی، او دے وچ جناب جی ٹی وی بھی ہووے، موٹر سائیکل بھی ہووے، سارا گھر دا گھر جناب سارا سامان ہووے، انج دلاواں گے۔ کدی سوچیا نہیں یار جس باپ نے تپدی دھوپاں دے اندر تپدیاں دھوپاں دے اندر اتنی گرمیش دے اندر کہ پسینہ جسم تو انج وگدا ہے جویں پانی وگدا ہے، انج دے پسینے دے اندر قطرہ قطرہ جمع کر کے جناب جی بیٹی دی پرورش کیتی ہے۔ ظالمہ تو یہ جہیز دے بارے پہ سوچنا ہے؟ میرے نبی نے جو بیٹی دی شادی فرمائی سی، ایک مصلی عطا فرمایا ہے، ایک لوٹا عطا فرمایا ہے، ایک بستر عطا فرمایا ہے، تھوڑا جہا سامان کھانے دا عطا فرمایا ہے۔ کائنات دا والی سی، جے چاہندا تے جناب جی پہاڑوں میں حکم دیندا سونا زیورات بن کے سامنے آ جاندے۔ ہاں تو نبی دی بیٹی دے بارے کیا تیری بیٹی نبی دی بیٹی تو ود کے مرتبہ رکھ دی جو جناب جی جہیز دے گا؟ اور پھر یہی سوچا نے دنیا نو لے ڈبیاں نے آج کوشش کر دینے یار بیٹی ہوئے ہی نہ، بیٹی ہوئے ہی نہ، اور بیٹی جب جم گئی ہے تو جناب جی خوشی نے اس یار کی کریے ان بیٹی جم گئی۔ اللہ والے یہی تے بیٹی ہے جس دے صدقے رب تے نو رزق پیا دیندا ہے۔ قسمیہ طور تے پیا کہنا، میں ایک بزرگان دین دی کتاب نو پڑھیا ہے، انہاں لکھیا ہے، فرمایا ہے مرد دی جرات ہی نہیں کہ رزق اکٹھا کر سکے، 1 روپیہ جو اس دے گھر دے اندر ہوئے رب تعالیٰ نے بیٹی دے پیروں دے دھول دے صدقہ رکھے آئے دے۔ یار بیٹی اتنی رحمت والی اور تو بیٹیاں دے ہی ظلم کرے، اور تینوں جناب جی خدا دا خوف ہی نہ آوے یار۔
رب ایک روپیہ عطا فرماوے تے بیٹی دے پیراں دے تھلے جڑی مٹی لگی ہے اس مٹی دے صدقے دے نال رب نے تینوں روپیہ عطا فرمایا ہے، بیٹا نہیں بیٹی۔ اور تو اس طرح سے جناب جی پاگل پن کر جاویں کہ یار جمدی بیٹی نو فیر مار کر چھڑے۔